نستعينه ونستغفره أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو پیار اور محبت دے نال تاکہ سونا آسمان والا رب بھی راضی ہو جائے اور درود پاک پڑھن دی وجہ کر کے مدینے والا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی میرا سونا اللہ اپنے لاڈلے پیغمبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائی. دوستو بزرگوں آج دے عظیم و شان خطبہ جمعہ اندر انشاءاللہ سونے اللہ پاک دی توفیق نال اور اپنے ماں باپ اور تواڈے جیسے مخلص بھائیاں ویراں دی دعا نال سونے پیغمبر دے نال لاڈلے پیغمبر دے نال محبت کیویں کرنی دعا فرماؤ. اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مولا کریم سبنا نو میرے سمیت میرا سونا اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے. دوستو بزرگوں نبی علیہ السلام دے نال محبت دیویں کرنی. ایک دن آپ سرکار اپنے یارے غار آپ سرکار اپنے جگری یار سونے لاڈلے یار حضرت عمر فاروق کہو رضی اللہ تعالیٰ عنہ سارے کہہ دیو پیار نال رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرمان لگے عمر میرے نال کنا کو پیار کر
کرنا آکھیا سونے میں تواڈے نال اپنی ماں تو بھی زیادہ پیار کرنا آپ فرمان لگے اس تو اگے آندے اپنے باپ نالوں بھی زیادہ اپنی اولاد نالوں اپنے بیوی بچیاں نالوں رشتے داراں نالوں سب تو زیادہ پیار میں نے سونیا کرنا تے تواڈے نال کرنا آپ سرکار فرمان لگے عمر حالے تو ایک ہور گل دا جواب دیں کیا آپ دی جان تو بھی زیادہ میرے نال پیار کرنے کہ نہیں فاروق اعظم کہنے لگے سونیا حالے جان تو کہنا تے نہیں پیار کرتا آپ فرمان لگے اونی دیر تو مومن نہیں ہو سکتا اونی دیر کوئی بھی مسلمان مومن نہیں ہو سکتا جنی دیر میرے نال اپنی جان تو بھی زیادہ پیار نہ کرے کہو سبحان اللہ اور اللہ نے بھی آکھے اللہ پاک فرماندے نے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ میرے لاڈلے پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے سارے پڑھ لو پیار نال محبت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے لاڈلے پیغمبر اعلان فرما دیو جے تسی سونے اللہ دے نال پیار کرنا چاہندے ہو جے تسی چاہندے ہو ساڈے نال ساڈا سونا رب پیار کرے نا تے میرے محمد نال پیار کرو میری پیروی کرو نا اوے کیویں پیار صحابہ نے کر کے وکھایا آپ سرکار اپنی مسجد کے اندر سن آپ فرماندے نے اوے میرے یاروں مینوں پیسیاں دی لوڑ ہے اپنا اپنا پیسے فنڈ حصہ تے جمع کراؤ نا صدقے جاواں حضرت امیر المومنین خلیفہ اول جناب ابو بکر صدیق بھی کھڑے ہوئے نا جناب فاروق اعظم بھی کھڑے ہوئے آپ سرکار دا یار فاروق اعظم کہنے لگے آج میں سوچیا آج میں ابو بکر نو اگے نہیں جان دینا آج میں ابو بکر صدیق نالوں اگے بد جانا ہے آج میں اگے نہیں جان دینا اور شام کوٹیا ایتھے کو ہور بھی گل سن لو دھیان نال اور جنوں اللہ کے رکھے کون پیچھے کر سکتے جنوں اللہ عزتاں دے نا انہوں کون ذلیل کر سکتے جنوں اللہ شاناں دے نا انہوں تھلے کون کر سکتے بابا جیاں دنے ڈگ پینا سمان تو نہیں مار دے ڈگ پینا سمان تو نہیں مار دے بوٹا رزق والا جنان دا ہریا ہوئے اے دریا بھی انہوں کدے روڑ دانی شام کو ڈیاں اے دریا بھی انہوں کدے روڑ دانی ہاتھ کو ترتنے جندہ پھڑیا ہوئے اکھاں پھیر جاندے سارے یار بیلی اکھاں پھیر جاندے سارے یار بیلی اوکھا ویلا جدوں جندوں تے بنیا ہوئے سونے دا یاران دے فاروق اعظم کہن لگے نا آج میں ابو بکر نو اگے نہیں جان دینا آج میں زیادہ سامان لے کے آنا دو میں یار جس ٹائم سامان لے کے آئے نا جناب فاروق اعظم نے وڈی ساری پانڈ بنیے سامان دی لے آکے ممبر دے نال اند کر کے رکھ دیتی نا تے میرے پاک محمد دا یار جناب ابو بکر صدیق قید رضی اللہ تعالیٰ عنہ یہ تھوڑی جی بات تھوڑے جلے ٹائے نا تھوڑے جلے ٹائے نا
تے چھوٹی جی سامان دی گلنی اینا بھی چکیے اے بھی لے کے میرے پاک محمد کو لے آ گئے سرکار آکھیا اوے عمر کنہ کو سامان لے آندائی اوے میرا عمر آج فاروق اعظمی ہس دے پینے آج میرا سامان زیادہ آج نبی پاک میرا نہ لین گے کیونکہ میرا سامان زیادہ ہے اوے زیادہ دی گل نہیں ہو اللہ دے دربار جن اخلاص دی گل اللہ دے دربار جن نیتاں دی گل جناب فاروق اعظم اندر مسکرا رہے سن آج میرا سامان زیادہ ہے آج نبی پاک میرا نہ لین گے عمر دا سامان زیادہ ہے عمر نو کی پتہ ہے اوہ جنو اللہ آگے کرے کون پیچھے کر سکتا ہے نا جناب فاروق اعظم کہنے لگے سونیا میں کردہ سارا سامان کٹھا کر کے نا ایک تھان تے ٹھیر لا دیتا سونیا ادھا سامان میں تو اڈی خدمت چلے آکے ٹھیری لا دیتا ہے ادھا کرے چھاڑ آیا اور سن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی نظران چکیاں آپ دے یار ابو بکر صدیق والے آپ دے جگری یار والے نظران چکیاں میرے پاک محمد نے درود پاؤں پڑھ لو سونا رب راضی ہو جائے گا سرکار نظران چکیاں ابو بکر صدیق والے سونے نظران چکیاں او یار تو کی لے آئے ہیں دیکھر چھڑ کے کی آئے ہیں ابو بکر صدیق میں تو اڈی عظمتوں قربان جاؤں رو پینا کھانچے پانی آگئے رو پہ آدھنے سونے میں نو اللہ دی قسمیں میں عمر نو کدی نہیں سی پہلے آن دینا میں پہلے آ جانا سی جرا تھوڑا جا لیٹ ہویا میں لیٹتا ہو گیا سونیا سن لو میں کدی بھی عمر نو نہیں سی پہلے آن دینا پہلے تے میں آ جانا سی اور سونے نبی جی میں کر دیا چار دیواریاں میں کر دی چار دیواران دن ان کر کے ہاتھ مار دا رہے ہیں ہاتھ مار دا لیٹ ہو گیا اوہ ابو بکر کادے واسطے ہاتھ مار دا رہے ہیں آندہ سونے اس واسطے ہاتھ مار دا رہے ہیں ابو بکر کار دی چار دیواری نال کوئی سوئی بھی نہ باقی رہ جاندی ہوئے میں کر دی چار دیواری نالوں سوئیاں بھی لب کے میں توڑی خدمت جے لائیاں دیاں نے سونیا توڑے پیران جے ڈھری لا دیتی ہے اپنے کر دے اندر کپڑے آنوں ٹانکا لان لئی سوئی بھی نہیں چھڑ کے آئے نا او شام کوٹیاں قرآن نے اے میں دعائیاں نہیں دے دیتیاں قرآن نے اے نہیں کہہ دیتا اللہ دی قسم قرآن نے اے میں دعائی نہیں مچا دیتی واللزی جا اب صدق و صدقہ بھی قرآن نے اے میں نہیں کہہ دیتا نا ابو بکر آندے نے سونے کار دے اندر کچھ نہیں چھڑ کے آیا ابو بکر یار پھر بھی کار اندر کی چھڑ کے آیا آکھیا سونے یا سونے اللہ دا پیار یا اپنے پاک محمد دی محبت کوئی شہر نہیں چھڑ کے آیا یا اللہ دا پیار چھڑ کے آیا یا سونے نبی دا پیار چھڑ کے آیا اور تیرا تے میرا پیار جنہ کو سانو پیارے او ہر بندے نو پتہ کنہ کو پیارے سن پھرتے آنال صحابہ دا پیار میرے پاک محمد نال درود پاک دی آواز آجے ایک دا
دفعہ گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آپ سرکار دین ایک صحابیہ ایندہ ایک بیٹا ایندہ پراوی ایندہ خامد بھی ایندے دو بیٹے بھی احد میدان چے گئے احد میدان دے اندر جس ٹائم او ترہ احد پہاڑ دے نال جندے بارے سرکارہ کیا سی اوہ یاروں جنگ جس حال چے بھی ہو رہی ہوئے تو سیدرہ چھڑ کے تھلے نہیں آنا اللہ اے جن آئے نے جن آواز سن دے پہنے انہوں در دیاں زیارتاں کرا دے اچھی آمین کہہ دے جنہیں اوتھاں ویکھنی آمین کہہ چھڑو ہو سکتا ہے کسے دی آمین ساریاں دی گل بن جائے نا آ فرمان دینے اوہ یاروں اے درہ نہیں چھڑنا میرے پاک محمد سیابہ تیر لیکن کمانا لیکن درے تے کھڑے ہو گئے نا جس ٹائم کافر کے آئے ادھر سردارہ میرے حمزہ بڑکا مار دینا للکار باندیں احد میدان چیار ایسا کافران دیں کلے جہل گئے اللہ دا شیر میدان چیارے اللہ دا شیر میدان چیارے سونے دے یار درے تے کھڑے سانیں جس ٹائم اینا کافران دیں حملہ کیتا درے تے کھڑے ہوں کے کافران تے حملہ کیتا نا اینا کافرانوں سمجھ نہیں آ رہی اسی جانا کڑے پاسے آؤ تیر کڑے پاسوں آ رہے نے انہوں سمجھ نہیں آئی نا انہاں کافران دے پیر اکھڑ گئے نا انہاں دے کوڑیاں دے رخ مڑ گئے نا اے پیشاں مڑ گئے نا صحابہ کرام نے نعرہ تکبیر بلند کر دیتا نا اندہ مطلب ہے بویا کہ اسی جنگ جت گئے ہم کافر ناس گئے نے میدان خالی ہو گیا ہے نا اے سردار ابو سفیان علیہ مسلمان نسی بنے ہم اے سیانہ بڑا سی نا سمجھدار بڑا سی انہیں تھاپڑی ماری حضرت خالد بن ولید نو کہنے لگا خالد او موقع بان گیا ہی او ترہ خالی ہو گئے نبی دے صحابہ تھلے آگئے نے حضرت خالد کہنے لگے نا میں اپنے گھوڑے سمیت میں گھوڑے نو اڈی ماری میرا گھوڑا ترے تے چڑھ کے آنا ان پھر خالدہ مقابلہ کون کریں یہ سونے دے یار میرے پاک محمد دے یار 70 صحابہ احد میدان اندر 70 صحابہ شہید ہو گیا اینا ظالمانیں اینا بدبختانیں افواہ پھیلا دیتی نا معاذ اللہ نبی پاک احد میدان جے شہید ہو گئے بڑے بڑے صحابہ دے حوصلے کمزور پہ گئے نا جے نبی پاک شہید ہو گئے تے ساڑھا کی بنے گا اس حال دے اندر ایک بڑی امام میرے پاک محمد دی صحابی ہے یہ اپنے پتران دا پتہ کرن لیاں دی پئی راستے دے اندر ایک صحابی ملے آنکھیں آؤے نبی دے یار احد میدان جوان والے آتاس کے میرے پاک محمد دا کی حالے اے نہیں بجھیا میرے بیٹے دا کی آلے اے نہیں آکھیا میرے فراد دا کی آلے اے نہیں آکھیا میرے خاون دا کی حالے نہیں نہیں آندھی احد میدان جوان والے ہوں دسو کہ میرے پاک محمد دا کی حالے او صحابیاں دے امام میں نو تینا پتہ ہے کہ تیرا بیٹا احد میدان دے اندر بڑی بے دردی نال شہید ہو گئے ہیں اما پڑھ دیئے الحمدللہ الحمدللہ اوہ پتر دیں وفات دی خبر سن کے ماں دا کہنا الحمدللہ انو صابرہ کیا جاندائیں انو شاگرہ
لگیا جاندے ورنہ پتر نو کچھ ہو جائے ماں پیو دے تا ہوش اٹھ جاندے نے سونیا اے تے مائیں آندی الحمدللہ الحمدللہ او ویرن او ابرایا مینوں پتر دا نام دس مینوں دس کہ میرے پاک محمد دا کی حال ہے صحابیاں دینی اماں نبی پاک ٹھیک نے بہرحال افواہاں تے پھیل رہیاں نے اماں آگے گئی نا ایک اور بندہ ملیا ایک اور صحابی ملیا اماں دی او ویر مسافرہ دس میرے پاک محمد دا کی آلے اوے سونیاں اینو آندی سرکار دے نال محبت اینو آندی پیار اپنے پتران دا نہیں پوچھیا پرا دا نہیں پوچھیا اے صحابیاں دا نہیں اماں مینوں تینا پتہ ہے تیرا دوسرا بیٹا بھی احد میدان چ شہید ہو گیا اماں پڑھ دی انا للہ پڑھ کے اگے ٹر پینا ایک صحابی اور ملیا کہن لگی او ویر اوے رائیا نبی پاک دا کی آلے اے آندنی اماں مینوں تینا پتہ تیرا سکا پراوی احد میدان دے اندر شہید ہو گئے دو بیٹے بھی شہید ہو گئے پراوی شہید ہو گئے اما تاوی آندی الحمدللہ الحمدللہ اوے تسی بھی پریشانی آ جاتے پڑھیا کرو الحمدللہ اللہ دا گلہ نہ کریا کر اللہ دا شکوہ نہ کریا کر اللہ دے گلے نہ کریا کر کسے حال اندر بھی اللہ دی نہ شکری نہ کریا کر بلکہ کیا کر الحمدللہ الحمدللہ سونے اللہ دا شکر سونے پیغمبر آکھیاں جس بندے دے کھار اندر غربت آ جائے اینو روٹی جی لب دیئے کھا لیندے لیکن بار جا کے سونے اللہ دا گلا نہیں کردا اے نہیں آندہ حالات بڑے مندے آگئے ساڑھے کرتے شہ نہیں اینو جی لب دیئے کھا لیندے او تو پانی پی لیندے تے نالان دے الحمدللہ سونے پیغمبر آکھیں اس بندے والے وے کے صدمے آسمان تے سونا اللہ مسکرا پیندے اللہ اندے فرشتیوں ویکھو میں تے زمانہ بیاں میں تے بھوکھاں دے کے زمانہ بیاں او تاوی میریاں تعریفاں کیتی جاندے میں تے مصیبتاں چ مبتلا کیتے او تاوی میرے ترانے گائی جاندے اللہ انہوں ویکھ کے مسکرا پیندے نے اللہ سونیا سانوں بھی ہر حال اندر اپنا شکر کرنے والا بنا لے چوتھا صحابی ملے اماں دی اوے ویر اوے بیٹا احد میدان چوں آئے نبی پاک دا کی عالم اے آندنی اماں تیرا خاوند بھی شہید ہو گئے اماں دیئے تے دسونا نبی پاک دا کی عالم آندنی اماں سانو کوئی خبر نہیں افواہاں پھیل دیاں پیاں نے اماں ہوتے میدان اندر احد میدان اندر چلی گئی نا جیسا ٹائم اماں احد میدان چے گئی نا تے ویکھیا کہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سرکار دا چہرہ اماں نے ویکھیا اماں دیئے سونیا میرے لاڈلے پیغمبر سونیا تواڈا چہرہ ویکھیا اے تے چارے بھول گئے الحمدللہ اینو آندی سرکار نال پیار
اینو آندھی سرکار نال محبت اللہ جاندہ ہے تھے کوئی فوت ہو جائے تاوی ہوتے اللہ دا رسول ناراض کیتی جانے ہیں کوئی خوشی آ جائے تاوی اللہ دا رسول ناراض کیتی دعا فرماؤ اللہ سنو خوشی غمین اللہ سنو سنت دے مطابق کرن دی توفیق دیں اچھی آمین کہہ دیں اور سرکار دی محبت صحابہ دے دلہ چی نا پیار ایک میدان جہاد جنن جنگ بدر سونے دا یار آئی 313 لیکن صدقے جام دلیر انہیں سن اینا 1000 نو چٹے دن تارے بخا دیتے سن دلیر انہیں سن نبی علیہ السلام دا یار حضرت ابو بکر صدیق بولو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ بدر دے میدان اندر سامنے بیٹا آیا بیٹے دیوار تھلے آئے بیٹا دشمنہ پاسوں آئے تے باپ میرے پاک محمد دا یارے نبی پاک دا سبائی بیٹا دشمن بن کے آئے باپ تے بیٹے دے درمیان دشمنی کنے پائیے میرے پاک محمد دی محبت نے اسلام نے فرق کر دیتے ہیں آج خون دا لحاظ نہیں ہوں اللہ دے قانون دا لحاظ خون دا لحاظ نہیں پرا دا لحاظ نہیں قانون دا لحاظ آج قانون دا لحاظ خون دا لحاظ نہیں جناب ابو بکر صدیق دا بیٹا جنگ ختم ہوئی نا اپنے ابو کہن لگانا ابا جانن آج تو سی بار بار میں تلوار چکتا سا تے میرے بار تھلیں تو سی بڑی بار آئے جن لیکن میں سامنے ویندہ سا کہ باپے میں تلوار پیچھے ہٹا لیندہ سا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے پترا سن لینا تو تے میں نو باپ سمجھ کے چھڑتا رہے اللہ پاک دی قسمیں جے کیتے تو میری وار تھلے ایک واراں بھی آ جاندہ میں تینوں پتر سمجھ کے چھڑنا نہیں سی بلکہ سرکار دا دشمن سمجھ کے تیری تون لا دینی سی اینو آندے سرکار دی محبت اینو آندے نبی پاک دی محبت میرے پاک محمد دا یار حضرت ابو عبیدہ کہو رضی اللہ تعالیٰ عنہ اوہ کون ابو عبیدہ دلیر ابو عبیدہ اوہ کون ابو عبیدہ جس ٹائم اینا کافرہ بڑک ماری سی میدان اندر اینا کیا سی نبی پاک نو اپنی جماعت بھی چونا دلیر سامنے لیا آپ درشتے داران جو لیا آپ سرکار نے ایک سردارہ میرے حمزہ نو آواز ماری ایک شرک خدانو ایک نبی پاک ابو عبیدہ نو آواز ماری ایتھوں ثابت ہوندے ابو عبیدہ بھی دلیرنا ابو عبیدہ بھی جنگ جوئے میدان جہاد دے اندر حضرت ابو عبیدہ کہو رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے انہیں تلوار چوکی نا ان دی تلوار دے تھلیں ان دا سکا باب جرا گیا ایدر میرے والے تکو اے پتر نے تلوار چوکی نا سامنے جرا باب آ گیا تے کہن لگے ابا جان میں جانا تو جہنم دا بالا نہ بن ابا جان میں جانا کہ کلمہ پڑھ لے تے مسلمان بن جان پر باپ دے مقدر ساتھ چھڑ گئے نا باپاں دے پتر باپاں دے میں نہیں کلمہ پڑھنا ابو عبیدہ نے کلمے دی دعوت دے دیتی نا دوسری مرتبہ حضرت ابو عبیدہ دیوار دے تھلے ان دیوار تھلے باپ جرا پھر آ گیا نا ابو عبیدہ تلوار چکی نا تے سامنے جرا باپ آپ فرمان لگے ابا جان میں جانا کلمہ پڑھ
لے تے کلمہ پڑھ کے مسلمان بن جانا تے باپ دے مقدر حالے بھی ساتھ نہیں دے رہنا اے باپ تیسری مرتبہ ابو عبیدہ دے بار تھلے تیسری بار آ گیا ابو عبیدہ کہنے لگے ابا جان میں جاننا کہ جہنم کو بچ جا تے میں دعوت دے رہا ہوں ابا جان کلمہ پڑھ کے تے مسلمان بن جا پر باپ دے مقدر ساتھ چھڑ گئے نا اوہ شام کوٹیاں جے مقدر ساتھ نہ دین گل نہیں جے بن دی جے نصیب ساتھ نہ دین اوہ گل نہیں جے بن دی ابو عبیدہ کہنے لگے ابا جان میں تینوں تین بار آکھیا کہ کلمہ پڑھ لیں پر تو کلمہ نہیں پڑھیا ابا جان ہون میں تینوں للکار کے کہنے لگا ہون ابو عبیدہ دواران لگ گئی ابا جان ہون سمجھ جانا ابو عبیدہ دواران لگ گئی ابو عبیدہ دی تلواران لگی ابو عبیدہ انج کر کے تلوار چکی نا میدان دے اندر تے سامنے باپ تے باپ دا نا جرائن ان دے باپ جرانے اپنے سر دے اوپر نا ایک لوہے دا خول بھی پہنے انہیں لوہے دے زرا بھی پہنے ابو عبیدہ دے باپ جرانے اگے ٹال بھی لا دیتی نا ابو عبیدہ توڑی عظمت تو قربان جاؤں توڑی شان تو قربان جاؤں ان کر کے ابو عبیدہ نے وار کیتا نا اپنے باپ جرا دیں نبی پاک دی محبت آج خون دا لحاظ نہیں ہو محمد قانون دا لحاظ ہوندہ ہوتی ہے ایتھے آندہ جے شادی تے کنجر نان جائے تے ماما لڑلا ماما روس جائے گا جے فلان ٹول نہ مارے آتے چاچا روس جائے گا نانی روس جائے گی انہیں آکھیا بیٹا کسی آبی دی ماں نے آکھیا پتر کلمان چھڑن میں تُپے مر دیوں انہیں آکھیا نہیں امی کل مرنا ہی تے آج مر جا تیرے ورگیاں لکھامی ماما ہون میں پاک محمد دی جتی تو وار چھڑا ویخ محبت باپ سامنے آیا باپ نو مارن لگیا کڈا کو دل چاہی دے کڈا کو دل چاہی دے باپ تے تلوار چکن لگیا آج اللہ دے قانون دا لحاظ خون دا لحاظ نہیں تلوار چکی ابو عبیدہ نے اپنے باپ دے باپ نے کون لوہے دی ٹھاڑ لاگے پتر دا وار روکے پر کون روکے وار ابو عبیدہ دا وار کون روکے دلیر ابو عبیدہ سنن جوان سنن بہادر سنن سب تو پہلا ابو عبیدہ دا او لوہے دی ٹھاڑ تلوار نے توڑ دی تینا اس تو بعد لوہے دا خول پہنے وہ بھی کٹ دیتا اس تو بعد زرا پہنیے اے اللہ دے شیر دی تلوار نے زرا بھی کٹ دیتی نا تے زرا کٹ دی ابو عبیدہ دی تلوار باپ دی ناف تک پہنچ جاندی ہے آج باپ دے سر دے تلوار چلان تے کنے مجبور کیتا ہے میرے پاک محمد دی محبت نے عبد عزان آئے مکے رہن دے اللہ جن آئے نے مکہ وخا دی ایک باری اونچی آمین کہہ دی یا اللہ راج راج کے مدینہ وخا دی اے جن آئے نے مکہ وخا دی اے پتہ نہیں اے سمجھ میں اندر کوئی سونے اللہ دا بیلی بیٹھا ہوئے اللہ دا یار بیٹھا ہوئے انہیں آمین کہنا ہے اللہ نے ہوندی آمین پاروں سب نو مکہ مدینہ وخا دینے یا اللہ جنہیں آئے نے میرے سمیت سانو بیت اللہ دا فرضی حج بھی نصیب فرما دے
جنہیں کرنا او تے آمینہ کھونا اللہ سب نو وخا دے مکہ شہر عبد الزائن دا نائم اندے کرنا چی آواز آئی انہیں کلمہ پڑھ لیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اندے کاروالیاں سارا سامان لے لیا کہن لگے عبد العزہ کلمہ چھڑ دیں لیکن میرے پاک محمد دی محبت اے تامر دیں اوہ سونے اوہ صحابی ہیں اے تامر دیں عورتیں جنو ابو جال نے دو اٹھان دے نال بن گئے آکھیا نہیں سمیہ ہون کلمہ چھڑ تینوں تاں چھڑاں گا ورنہ دو ٹوٹے کر دیاں گا او عورتیں انہیں آکھیا ابو جال بدبختہ سنبھل کے گل کر ایک جان لکھاں بھی جان ہوئے پاک محمد دی محبت تو قربان اس بے ایمان نے ایک اونٹ سجے منے ٹور دیتا دوسرا اونٹ کھبے منے ٹور دیتا تو اسی اگلی گل سن کے بھی حیران ہو گئی ایندہ جوان بیٹا سامنے کھڑا سی نا پتر سامنے کھڑا ہے جڑے پتر دے سامنے اون دی مانو دو اٹھان دے نال بن کے شرمگاہ جے نیزہ ماریا جائے آسمان کیوں نہ پھٹ گیا ظلم دی انتہائی ماں خامد بھی سامنے بیٹا بھی سامنے انہیں آکھیا نہیں اے محمدی رنگ ساڑھے تے چڑھ گئے جان تے جا سکتی ہے ماں نے پتر والے ویکھے پتر نے ماں والے ویکھے جو کفیت بنی ہوئے گی او تے اللہ ہی جانتا ہوئے گا ابو جال بے ایمان نے دو اٹھا نال بن کے ماں جی سمیہ نو دو ٹوٹے کر دیتا نا اندے باپ نو جندہ نا یاسر غلطیاں لل سن لو ایو یاسر جنو مکہ شہر اندر سب تو پہلا اینا ظالم انج کر کے ٹک ٹک کے شہید کیتا سی نا جوان پتر دے سامنے پہلے ماں نو دو ٹوٹے کیتا سی پھر باپ نو بڑی بے دردی نال پتر دے سامنے شہید کیتا سی سونے نبی نے بے ساختہ کہہ دیتا نا اس بے روالا یاسر او یاسر دی اولاد صبر کر لوں میں اللہ دا نبی جنت دی زمانہ دیتی جانا تسی میری محبت اندر جانا قربان در چھڑیاں اوہ سونیاں ویکھ عورتاں دا پیار نبیاں دے نال اللہ دے نال آج مرد ہو کے اسی مرد ہو کے چاچے مامے تائیں سامنے لائے آنے برادریاں سامنے لائے آنے او بھی تی عورتیں فرعون نے آکھیا اندے ہتھاں پیراں تے کل لا دیوں ہتھاں پیراں تے کل لا دیتے گئے اماں جی آسیہ اوتا ویکھیاں آسمان والے ویکھیاں تے نال کہن لگیاں رب بنے لی اندہ کا بیتن فی الجنہ رب بنے لی اندہ کا بیتن فی الجنہ اللہ اے ظالم کولوں مینوں نجات دے دے اے نہیں آکھیاں اللہ مینوں زندگی دے دے اے نہیں آکھیاں بلکہ آکھیاں رب بنے لی اندہ کا بیتن فی الجنہ اللہ میں زندہ رہاں گی اور میرے تے ہاتھ اٹھائے گا میں عورت ذاتاں مینوں شرم آندی اللہ میں جانیاں اللہ رب بنے لی اندہ کا بیتن فی الجنہ اللہ تیری جنت میرے لئے بنائیوں اللہ دے جے مینوں لے جان او تو آواز آئی نہیں آسیاں مرن تو بعد جنت سب نو دے دی اے میرا وعد ہے مرن تو بعد ہر مسلمان نو مرن تو بعد ہر مومن نو جنت دیاں گا نہیں آسیاں آج تو ایسی بہت
بہادری وکھا دیتی میں رب تیرا رب ایسا مول پان لگا اوے جنت مرن تو بعد لوگاں نے ویکھنی ہے میں تینوں دنیا تے مرن تو پہلا ہی جنت وکھا دینا وا ستے آسمان چیر کے اللہ نے جنت دی کوٹھی وکھا دیتی اوے دیکھ کڈیاں بہادر عورتاں جنہاں اسلام دی خاطر اوے نبیاں دی خاطر اپنیاں جاناں قربان کر چھڑیاں ایک ظالم بادشاہ اونے آکھیا سی ایک عورت نو آکھے آ کے کلمہ چھڑ اونے آکھیا بدبختاں نبی دی محبت جان دے دیاں گی پر کلمہ نہیں اونے ماں دی چھاتی ناؤں انج کر کے پتر کھچیاں تے انج کر کے بال دے تیل چے پتر سوٹیا اگوں پتر تیل چے ڈگا تے کی آندنی امی بارنا کھومی چھیٹی چھالا مار دیں دین اسلام دی محبت جے نبیان دی محبت جے اللہ نے انہوں جنت دی کیاری بنا دیتی اوے کنیاں دلیر اے اپنے اوزا اندان آئے تے کلمہ پڑھے ہیں میرے پاک محمد دا سیابی بنے ہیں آویک پیار کن کر والے کہن لگیں اپنے اوزا ساڑا سارا کچھ چھڑ دیں کہن لگے میں سب کچھ چھڑیا جائیداد بھی لے لیں مکان بھی لے لیا ہر شیطوں فر کر کے کہن لگیں ایک جا کے بڑے ہم پر آگے بڑھے آندے اپنے اوزاں اور جے کلمہ جندہ پڑھے آئی انہوں کہہ کے کپڑے بھی لے کے دیں اے کپڑے بھی ساڑھے پیسے آندے نے کپڑے بھی اتار دیں کار اندر بیٹھے سن کہہ لگے اوپر آویر چاچائے میں دینا کر سب کچھ لے لو جسم کھاں بڑی کپڑے تیرین دیو اونا کیا نہیں اتارنے پہن گے کپڑے بھی لال ہیں شرمندہ ہوندہ کی میں بار جاواں شرم سارے کار دے کونے دے بے گیا اپنے دوویں ہاتھ آپ دے گوڑنوں پا کے شرمگاہ چھپا کے بیٹھے مانو آواز مار دینی امی نی مائیں سارے چھڑ جان پر ماں نہیں چھڑ دی نی ماں میں جیا بھی آخر تے تیرا پتران اے نگو تے میرے حال دے رحم کر کے میں دو پرانیاں چادرائیں دے چھڑ جیڑیاں چادراں تواڈے گھر چ فارغ نے فضول نے پاٹیاں پرانیاں نے نہیں میری ماں او دو چادراں مینوں دے چھڈو نی امی چلو میں اپنا جسم سے ڈھانپ لواں آخر تے ماں سی پھر بھی ماں نو کھچ پئی پھر بھی ماں سی ماں نے پاٹیاں چادراں پرانیاں چادراں پھڑیاں سوٹیاں آپ دے عزا والے اللہ پھڑ چادراں ہور پڑھ کلمہ ہور بن محمدی ہور پڑھ کلمہ کیسے والائی ہور پڑھ کلمہ اب دے اوزانے چادرہ لپیٹیاں تر پہ میرے پاک محمد والے صلی اللہ علیہ وسلم سونے نبی نے ویکھیا اب دے اوزارے اب دے اوزارے پاٹیاں چادرہ بنیاں سو خیر ہوئے اب دے اوزا کی گالے ہونے آکیا سونے تواڈی محبت جن سارا کچھ دے دیتے ہیں انہاں کپڑے بھی اتار لینے سونے نبی ویکھیاں دو چادراں پرانیاں نے آؤ فرمان لگے کھڑا ہو جا آج تو بعد تیرا لقب ذل بجا دینے ذل بجا دینے ایندہ میں نائیاں دو پاٹیاں پرانیاں چادراں والا ایندہ میں نائیاں دو پرانیاں بسیدہ چادراں والا آئی تو بعد تیرا لقب ذل بجا دینے اور آج تو بعد تیرا نام عبد عزا نہیں ہوں آج تو بعد تیرا نام محمد نے عبداللہ رکھ دیتے
شام کوٹیاں سب تو چنگا نام اللہ دی زمین تے سب تو پیارا نام عبداللہ نہ ہے کیونکہ میرے پاک محمد نے عبداللہ نہ رکھی ہے۔ اور سن لو اگلی گل بھی سن لو، کئیاں بندیاں نو قیامت والے دن کئیاں بندیاں نو جس ٹائم رحیمیاں تے کریمیاں دے دریا وگدے ہون گے، جس ٹائم رحمت دے چھٹے آ رہے ہون گے، جس ٹائم اللہ دے رحمت دے دریا وگدے پہ ہون گے، جس ٹائم بڑے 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 ہل جان گے، اس ٹائم اللہ کئیاں بندیاں نو اللہ انہاں دے نام دی وجہ کر کے جنہاں دا نام عبداللہ ہوئے گا، عبد الرحمن ہوئے گا، جنہاں دے نام اللہ والے منصوب ہون گے، اللہ کئیاں بندیاں نو قیامت والے دن جنہاں دے نام نبیاں والے منصوب ہون گے، اللہ والے ہون گے، اللہ کئیاں بندیاں نو نام دی پاروں جنت الاٹ کر دیں گے۔ چنگا نہ رکھیں ایویں لبدا پھرنا کوئی نواں نہ لبے، نواں نہ رکھیے پتر دا نام آ فرمان لگیا جے تو بعد تیرا نام عبداللہ ہے، تیرا نام عبداللہ اے صحابی دے ہنج کر کے ہاتھ دے اندر ایک میرے پاک محمد نے نکی جی لکڑ لے کے نا اے جڈا کو موٹا کانا ہوندے اے جڈی کو مسواک ہوندی، ادھر میرے والے ویکھو مسواک بھی ماریا کرو، جڈی کو مسواک میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم، ادھر تک کو میرے والے نبی پاک نے سجے ہاتھ دے اندر ایتھے کر کے اے لکڑ بن دیتی نا اپنے ہاتھ دے نال سرکار نے اے لکڑ بن دیتی، آپ سرکار کہن لگے اوے ذل بجا دین اے لکڑ میں محمد نے تیرے ہاتھ چے بن دیتی، اوے ذل بجا دین ہن کوئی ماں دا لال تیرے تے وار کرے گا بھی نقصان نہیں ہو سکتا نا۔ اے ذل بجا دین کہن لگا میدان جہاد چے میں گیا سرکار لکڑی بننی سی، میں آکھیا سونے میرے واسطے بھی دعا کرو اللہ مینوں بھی شہادت دی موت دے۔ اے ذل بجا دین کہن لگا اے صحابی عبداللہ کہن لگا آندا میں ویکھیا ان کر کے تلواراں دے میاں آ رہے سن، تیراں دے میاں دے پیسن، میں نس کے سامنے گیا پر موت نے میرے کلوں منہ پھیر لیا۔ اوے منہ کیویں پھیرے، اوے منہ کیوں نہ پھیرے کہ میرے پاک محمد نے تھاپڑی ماری سی، موت کیویں لگیاں دی سرکار جو آکھیا سی عبداللہ جنی دیر تیرے ہاتھ دے اندر اے لکڑی رہ گئی تینوں تیر تلوار نقصان نہیں پہنچا سکتا، او نقصان کیویں پہنچدا کیونکہ میرے پاک محمد دی آپ سرکار دی دعا سی۔ اے ذل بجا دین ایندا نام عبداللہ ان کر کے جنگ تو باہر آیا واپس کرے آ رہے راستے اندر اینوں بخار ہو گیا اسے بخار دی وجہ کر کے صحابی اللہ نو پیارا ہو جاندے، سونے نبی دے اوپر آئے کی مسئلہ بنیا سونے بخار ہوئے بخار دی پروں فوت ہو گئے۔ گل سن کے تسی حیران ہو جاؤ گے، آن قریب میں دساں گا آن قریب کسے جمعے اندر کڑی کڑی شہادت دی موت سن لو پھر دھیان نال، سونے نبی اندے اتے کھڑے ہو گے ہاتھ رکھیا متھے تے آ فرمان لگے ذل بجا دین اللہ دا نبی تینوں کہہ رہے ہیں اے تیرے بخار دی پار اللہ نے تینوں شہادت دی موت دے دیتی۔ اگلی گل بھی سن لو پھر اس تو اگے نبی پاک نے جو جملہ بولے وہ بھی سن لو۔ قیامت تک آن والے مسلمانوں جوانوں سن لو، قیامت تک آن والے لوگ سن لو، جنوں بھی بخار دی حالت موت آئے گی ذل بجا دین دی وجہ کر کے اللہ نے منوں دس دیتے ہیں، اللہ نے ساری امت آسانی کر دیتی، جنوں بخار دی وجہ کر کے موت آئے گی شہادت دی موت ہوئے گی۔
قیامت تک جنوں بھی بخار چڑھیا بخار دے وچ ہی فوت ہو گیا او شہادت دی موت اور قیامت والے دن ظلم جا دین دے نال ہی کھڑا ہوے گا سونے نبی یارانوں کہن لگے اندی قبر بناؤ اندی قبر نام کرو انہوں کفن پہناؤ جیسا ٹائم قبر تیار ہوئی کفن پہنایا گیا سونے نبی نالے انہوں پیار سی سیابی نو سرکار بھی پیار والی آخیر کر کے وقا دیتی آپ فرمان لگے ہن تسی پیچھے ہٹ جاؤ جنازہ پڑھا کے میرے پاک محمد نے سونے نبی آکھیاں اور تسی پیچھے ہٹ جاؤ اے میرے یار نو بڑا پیار ہے میری خاطر ہر شے چھڑ کے آیا ہے میری خاطر اندے کپڑے بھی اتارے گئے اور تسی پیچھے ہٹ جاؤ اج میں محمد نو قبر وچ لادی بھی آ پیلانا نبی پانے نو قبر چ لادی بھی آپ لایا کنی شان صحابی نبی پاک لادی قبر چ لایا صحابہ ویندے پے ہونگے سرکار قبر کے تھلے اترے ہونگے نبی پاک نے گوڑے نوائے ہونگے قبر اندر سرکار نے اپنے ہتھی رکھیا ہونے جنہوں جو سونا نبی قبر دے حوالے کریں انہوں قبر نے کیا جنہوں جو سرکار قبر دے حوالے کرن انہوں قبر نے کیا کھنے اصل جے گھر لیا ہونا سرکار جناب صدیق اکبر نے کیا سی نبی پاک دی وفات دے ٹائم چمبڑ کے کیا سی محبوب دل دی خواہش سی جس ٹائم نبی پاک دی وفات ہوئی نا جناب صدیق اکبر کہن لگی جس ٹائم وفات ہوئی نو دا ٹائم جس ٹائم این سورج بالکل چمکدا ہوندے جس ٹائم وفات ہوئی یکدم سارا مدینے چے ہنیری رات نہ انج کر کے ایویں چھاں ہوگی ہنیری ہوگی ایڈا غم کیتا میرے پاک محمد دی وفات آسمان نے اور یارے گا لیٹ کے کہن لگے سونے نبی جی میں تے دل تے خواہش رکھی سی کہ میں پہلے فوت ہوں تسی میں نو قبر چے آپ لادی لاؤ میرے ابو بکر دی خواہش بچے رہ گئی یقیناً دی ابو بکر صدیق پہلے فوت ہوندے جنہ ابو بکر نے پیار کر کے بکھایا ہے یقیناً میرے پاک محمد قبر چے لادی بھی آپ ہی لاندے کیونکہ انی محبت کر کے بخائی اینا پیار کر کے بخایا ہے اور قرآن نے بھی آکھی ہے اللہ نے قسم قرآن نے دہائی مچا دیتی اللہ نے میرے بندے سن لو جن نے قیامت اکرا میرے یار دی گل مننی میں انہوں ابو بکر صدیق دا بھی ساتھ نصیب فرما دے گا اللہ سانو بھی نبی پاک نال سچا پیار نصیب فرما دے ایک باری اچھی آمین کا نبی پاک نال سچی محبت اللہ سانو نصیب فرما دے جے نبی نال پیارے جے سرکار نال پیارے داڑیاں نہ منایا کرو جے سرکار نال پیارے نماز پڑھیا کرو کئی مولوی صاحب نا کئی لوگ کئی مولوی اونا دے پیچھے پہن گئے جرے نماز پڑھ دے نہیں اونا پیچھے پہن گئے جرے نماز نہیں پڑھ دے اونا پیچھے نہیں پہن گئے جرے نماز پڑھ دے انہوں پڑھن دے ہو وہ سجدہ کر دے انہوں کرن دے ہو جرے نماز نہیں پڑھ دے ان دے پیچھے پہو یار تمہیں مسیح سے آ جی میں کہ داس دینے کہ بندہ سی تھوڑے کڑے ملک اندر وہ کدی مسیح دے نہیں سی آیا وہ آیا زور دی نماز دا ٹائم سی تے وہ آیا مسیح تے شراب پیندہ سی نشہ کردا انہوں نے کہا میں نماز پڑھنی وہ مولوی سخت بڑا سخت مولوی کئی مولوی ایڈے سخت ہوندے نے خدا دی قسم ایڈے سخت حالانکہ نبی پاک دی زندگی مکے والی ہو رسی مدینے والی ہو رسی جا علماء کو کچھ بڑے علماء کو میرے سونے نبی نے بڑی تھان دے آپ نرمی لیا دی نبی پاک بڑے مقامات سرکار نیمے نے آپ نے نرمی لیا دی بڑے مقامات انہیں کہا میں تا نماز پڑھنی
میں ہن جن نے سرکار نو آکھیا سی آ کے میں سارے کم چھڑنا، میں لوگاں دی دھی بھین نو تکن دا دیاں زنا کرانگا، ہوندا کوئی آئدہ مولوی انہیں کھونڈی پھڑنی سی کھود نو میں دسنا، مسیحی آگے مسئلے کے یہ پوچھنا، سرکار آکھیا سرو ہور میرے لاگے ہو، کہے سبحان اللہ، آکھیا ہور لاگے ہو، سمجھایا طریقے نال پیار نال، او شرابی آکھیا نماز پڑھنی، مولوی سب انہیں تکا مارو پران شہی کتھے پاج جائیں، وہ آکھے میں نماز پڑھنی، میں نماز پڑھنی، انہوں خیر بندیاں نے پڑھ پڑھ کے مسیدے لے جاندہ، پہلی باری مسیدے آیا ہے، انہوں پتہ نہیں سی نماز کی میں پڑھنی، وضو کی میں کرنا ہے، انہوں بندیاں سمجھایا یار تر تو اپنے ہاتھ منہ تو ہویا جی میں پڑھن کے نماز تمہیں پڑھی جائیں، وہ نال کھڑا ہو گیا، پہلی رکعتیں پہلا سجدہ کیتا سو جان نکل گئی سی، کی پتہ ہے خورے کسے دی رب نو کیڑی ادا پسند آ جائے، میرے رب نو کسے دا کیڑا سجدہ پسند آ جائے، جدا نماز نہیں پڑھتا ان دے پیچھے پیا کرو یار تو ہی مسیح تے آ رب نو سجدہ کر، قرآن پڑھ، نماز پڑھ، اللہ سانو پائیں ٹائم دا پکا نمازی بنائے، داڑیاں نہ منائے کرو پائیں نمازاں پڑھیا کرو، 5 اکتوبر نو عشاء تو بعد انشاءاللہ جامعہ مسجد ابو بکر صدیق اہل حدیث بینک والی بینک موڑ والی مسجد ابو بکر صدیق اندر عشاء دی نماز تو بعد ولی کامل محترم جناب مولانا عبدالواحد انجم صاحب سریسراں والے اور بلبل قرآن مولانا قاری بنیامین فاروقی صاحب اور محترم جناب بھائی عالم بعمل امیر حمزہ مجاہد صاحب، اور انشاءاللہ میں بھی ایتھے آواں گا، بہرحال انہوں نے میرے کو پوچھیا کو نہیں، بہرحال 5 اکتوبر انشاءاللہ میرا الہ آباد بیان ہے، انشاءاللہ میں ایتھے پہلا بیان کرانگا عشاء دی نماز تو فوری بعد، پھر میں الہ آباد پہنچنا ہے، اوتھے مرکزی اقصی اندر میرا اوتھے بیان ہے، پہلا بیان انشاءاللہ پھر میں ایتھے کرانگا عشاء دی نماز تو فوری بعد سارے ساتھی پہنچیا جے، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔